تلک حدود اللہ، اللہ نے حداں قائم کیتیاں نے، جڑا تیرا حق ہے وہ تو لینا ہے، اپنے حق واسطے مر جانا شہادت دی موت، جڑا اپنا حق ہے وہ چھڈنا بھی نہیں، یہ بھی بات نال ہے، تے جڑا کسے دے وہ نہیں لینا، اپنا حق ہی اے ایمانی لیول ہے۔ ایویں دل نو گندا تے سیاہ کر کے تے آلودہ کر کے تے دل نو غلاظت نال بھر کے اتے خوشبوواں لا کے اور اتے چٹے کپڑے پا کے اتے واسٹاں تے کوٹ سجا کے، ہاں جی سرمے سیلی لا کے تے دنیا دے سامنے ٹیشن مشن بنا کے خوش ہویا پھردا ہے۔ فیصلہ رب العالمین نے تیرے ایمان تے کرنا ہے، تینوں لذت کتنی ہے ایمان دی، چاشنی کتنی ہے، تو مسلمان ہے۔ جے ملیریا ہو جائے تے زبان دا ذائقہ کڑوا ہو جاندا ہے، کنین دیندا ہے ڈاکٹر، ملیریا ہو جائے آندے نو مٹھے چساؤ۔ اج میں تانوں مٹھے قرآن دے چسانا چاہنا کہ شاید تہاڈی میری زندگی دا آخری خطبہ ہوئے، ہو سکتا ہے۔ وَتِلْكَ حُدُودُ اللَّهِ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، جڑا بندہ اللہ تے دے رسول دی اطاعت کر کے اپنے ایمان دا لیول بلند کر لیندا ہے، برینڈ بن جاندا ہے ایمان دے اندر۔ برینڈ اسی برینڈ ہونے ہاں، او تیرے برینڈ نو میں کی آکھاں، اے برینڈ قرآن دس رہا ہے وَتِلْكَ حُدُودُ اللَّهِ، اللہ دیاں حداں دے اوپر ڈٹ جانا، پیرا دار بن جا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، جڑا اللہ تے دے رسول دی اطاعت کرے لذت دے نال، چاشنی دے نال، جدے ایمان دا لیول اتنا بلند ہو جائے کہ گناہ ہو جان تو بعد رجوع الی اللہ کرے، اللہ فرماندے نے یدخلہ جنات تجری من تحتها الانہار، میں نو جنت عطا کراں گا دے ایمان دے لیول دی وجہ تو، اے دے ایمان دے بلندی دی وجہ تو میں نو جنت عطا کراں گا، او جنت جڑی ہمیشہ ہمیشہ والی ہے، خالدین فیہا وذالک الفوز العظیم، اے بلند مرتبے اللہ دے نے میں انہاں نو عطا کردا واں جنہاں دے دنیا دے اندر ایمان دا لیول بلند ہوندا ہے، ہمیشہ کوشش دے اندر رہندے نے، اللہ غربت آ جائے کوئی پرواہ نہیں ہے، اللہ بھوکیاں سلا دے کوئی پرواہ نہیں ہے، اللہ کریم لیکن جدوں ہی رات نو سوئیے ساڑے حلق دے اندر کسے غیر دا لقمہ حرام دا اندر نہ جائے۔ اگلی آیت نمبر 14، تے جڑے لوگ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، جڑے یعص اللہ معصیت کردے نے اللہ تے دے رسول دی، ایمانی لیول گریا ہوئے ہیں انتہائی، تھلڈ تو بھی تھلے کوئی نمبر نے، زیرو تو بھی تھلے نے، اللہ تے دے رسول دی نافرمانی کر کے ایمانی لیول ایسا نہیں ہے کہ جڑا ملامت کرے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ، جدا نفس ملامت نہ کرے، جدا نفس مجبور نہ کرے کہ تو بڑی غلطی کر بیٹھے ہیں، اللہ تے دے رسول دی روزانہ مخالفت کرن تو بعد وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، اللہ فرما دینے جڑا اللہ تے دے رسول دیا مخالفت کردہ ہے، ایدہ لیول شیول کوئی نہیں جے، ایک گھٹیا انسان جے، گریا ہویا انسان جے، کوئی برینڈ نہیں ہے۔ اج موت آ گئی، اج موت آ گئی اللہ تے دے رسول دی نافرمانی دے اندر، حرام کھا کے، کسی دا نہ حق مال کھا کے، زمین ہتھیا کے، ایک انچ ایک بالشت زمین ہتھیا کے موت آ گئی ہے۔ سننا تیرے ایمانی لیول دا میں تذکرہ کرنا چاہنا قرآن دی روشنی دے اندر، رب دا قرآن سورہ النساء آیت نمبر 14 اللہ فرمان دینے وَيَتَعَدَّ حُدُودَهُ، اللہ دیاں حداں نو توڑ کے سکون دی نیند سون والے، اللہ دیاں حداں نو توڑ کے سکون مارن والے، اللہ دیاں حداں توڑ کے کلکولیشن کرن والے، ملاوٹاں کر کے پیسے جوڑن والے، جھوٹ بول کے خیانت کر کے بینک بیلنس بنان والے، دنیا دا سٹیٹس بنان والے، اللہ نے ذکر کیتا ہے ایمانی لیول
ولدا کہ تیرے امام دی لذت کیا ہے وَيَتَعَدَّ حُدُودَهُ تو ساریاں اللہ دیاں حداں توڑی بیٹھیں ساریاں اللہ دیاں حداں اج نہیں جدوں دا جوان ہوئے جدوں دا بالغ ہوئے اللہ دیاں بغاوتاں تے اودیاں حداں توڑی جا رہے ہیں اللہ فرماندے نے آ سن لے دنیا دے اندر اج موقع تیرے کولوں رجوع کر لے واپس آ جا غلط راستے تے چلن والیا غلط لائن تے چڑھن والیا غلط ٹریک تے چڑھن والیا آ جا واپس وَيَتَعَدَّ حُدُودَهُ اللہ دیاں حداں توڑن والیا اگر تو باز نہ آیا یدخلہ نارا میں اللہ تانوں جہنم دے اندر سٹاں گا. یہ قرآن کافراں واسطے نہیں ہے مسلماناں واسطے. کافر تے اس قرآن نو مندے نہیں یہ ساڈے واسطے. صرف طوطا مینہ دی طرح قرآن نہ پڑھو. یدخلہ نارا جویں میرے اللہ نے فرمایا ہے یدخلہ جنات تجری من تحتها الانہار خالدین ہمیشہ واسطے جویں رب آندا ہے میں جنت دیاں گا ایویں میرے اللہ نے آکھیا یدخلہ نارا خالدا ایویں میں تینوں ہمیشہ واسطے جہنم دے اندر سٹ دیاں گا. وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ اس تو بڑا بد نصیب کون ہے اس تو وڈا گرے ہویا کون ہے ایویں برینڈ بنیا پھردا آندا ہے ساڈا لیول بڑا اونچا ہے ساڈا لیول ہی بڑا اونچا ہے تو ساڈے لیول دا بندہ ہی نہیں. اے دنیا دے لیولاں دی گل کردے ہو ذرا اس طرف بھی آؤ. سب تو پہلے تیرے اوپر حق تیرے قریبی رشتہ داراں دا وآتی ذل قربا حقہ. اج دنیا دے اندر حقوق دی جنگ ہے. انڈیا آندا ہے پاکستان ساڈا ہے پاکستان آندا ہے ساڈا ہے انڈیا. ہاں جی شام وچ جنگ لگی ہوئی ہے اسرائیل آندا ہے ساڈا ہے شامی لڑدے پین ساڈا ہے غزہ دے اوتے حملہ کر رہے ہیں. حقوق دی جنگ ہے. گھر دے اندر بیوی آدھی میرا خامد حقوق نہیں پورے کردا خامد آندا ہے میری بیوی حقوق نہیں حق دی گل ہے ٹھیک ہے سارے حق جیدہ ہوئے اس کو دینا چاہیے جیدہ حق ہوئے دینا چاہیے. بیوی نو خامد دے حقوق پورے کرنے چاہیے اور خامد نو بیوی دے حقوق والدین نو اولاد دے اولاد نو والدین دے. لیکن دے نال نال جڑی چیز کثرت دے نال دیکھی جا رہی ساڈے معاشرے دے اندر کہ کسے دی زمین ہتھ آنا پیسہ ہتھی آنا کسے دیا جان بوجھ کے جناب وٹ نو کٹ کے اپنے وال شامل کر لینا چوری کر کے ناجائز کسے دا حق کھا لینا اور بالخصوص قریبی رشتہ داراں دے وچوں او بیٹی ہوئے او بہن ہوئے یا کوئی اور بھائی ہوئے یا دور دا کوئی رشتہ دار ہوئے تو او دا مال نہیں کھادا تو اپنے پیٹ اور اپنی قبر دے اندر جہنم دے انگارے بھر رہے. وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ اللہ فرماندے نے اے معاشرے دے اندر حق لوگاں نے نہیں پہچانے لوگاں دا حق کھا کے بھی لذت زبان دی لیندے نے لوگاں دا حق کھا کے بھی یاد رکھ تیری زندگی دے اندروں بے چینی تے بے قراری ختم نہیں ہو سکدیاں. امانت اس طرح اٹھ گئی ہیں جویں لوگوں میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک رات دے اندر امانت اٹھ جائے گی. واہ جی واہ ماشاء اللہ کبھی جمعے دے نام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث تے غور کرنا لوگو میرے محبوب نے فرمایا اس قدر ایمانی لیول گر جائے گا اس قدر گر جائے گا ایک رات دے اندر امانت اٹھ جائے گی. کیویں لوگو محبوب نے فرمایا بندہ کسے کولوں قرض لے گا کسے دے کولوں پیسہ لے گا لیندے ہوئے دی نیت کی ہوئے گی میں اس نو لٹا دینا ہے قرض لیندے ہویا. لیکن نبی پاک دی حدیث بھی ہے جڑا بندہ قرض ادا کرن دی نیت رکھدا ہوئے اللہ دے واسطے راستے آسان کر دیندے نے تے جڑا نہ نیت رکھدا ہوئے اللہ دے واسطے راستے مشکل کر دیندے نے. کدی زندگی وچ قرض لینا بھی پے جاندا ہو جاندا ہے کدی
نبی پاک نے فرمایا قرض لین والا قرض لے لیا اکو رات ہوئی ہے لیندیاں ہوئے دی نیت کی سی غور کرنا بھی تعلیم والے ہوا لیندیاں ہوئے دی نیت سی کہ میں قرض ادا کرنے جدوں لے لے قرض رات نو ستیاں ہویا ہی رات دے اندر دے دل دے وچوں ایمان نکل گیا صبح اٹھدا ہے تے آندا ہے میں دینے کوئی نہیں صبح اٹھدا ہے تے کی نیت ہے برف تے لکھ چھڈو ہاں جی برف تے لکھ چھڈو ایک رات دے اندر میرے محمد نے فرمایا ایمانی لیول اس قدر لیول اس بندے دا ایمان دا دوئے نو تانے دین والا تو بے ایمان ہے اپنا لیول دیکھتا نہیں ایک رات ہوئے گی میرے محبوب نے فرمایا ایک رات دے اندر اللہ اکبر کبیرہ ایمان دا ختم ہو جائے گا اے برینڈ بنیا پھر دے اللہ فرماندے نے تیرے دل تے اللہ نے مور لگا دیتی ہیں فویل للقاسیۃ قلوبہم من ذکر اللہ اللہ نے تیرے دل نو سخت کر دیتا ہے تیرا ایمانی لیول گر چکا ہے مرجھا گیا ہے تینوں لذت نصیب نہیں ہوئی زندگی دے اندر اور پھر اگلی حدیث تے غور فرنا میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں جنہیں دنیا دے اندر کسی دی زمین ہتھی آئی ہے جس نے دنیا دے اندر کسی دا پیسہ ہتھی آیا ہے مال ہتھی آیا ہے کسی صورت دے اندر دو بندے ایسے ہون گے نبی پاک نے فرمایا جیدہ مدعی قیامت والے دن اللہ ہوئے گا مدعی کون ہوتا ہے دعویٰ کرن والا مدعا علیہ جس تے دعویٰ کیتا جائے اللہ اکبر دو بندے ایسے نے میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں دو بندے ایسے نے جنہ دا مقدمہ اللہ خود لڑے گا مدعی اللہ خود ہوئے گا کون او بندہ ہے نبی پاک نے فرمایا ایک او بندہ جنہیں کسی مظلوم دا حق کھا لیا جنہیں کسی بہن دا بیٹی دا حق کھا لیا جنہیں کسی پھپھو ماسی دا حق کھا لیا جنہیں کمزور بھرا دا حق کھا لیا جنہیں کسی ہمسائے دا حق کھا لیا اے دا مقدمہ رب خود لڑے گا قیامت والے دن اللہ مدعی ہوئے گا کسی گواہ دی لوڑ نہیں ہوئے گی کیونکہ انہیں آکھے اسی یا اللہ میں اپنا مقدمہ تیری عدالت دے اندر رکھنا وا حق دے میرا کمزور میں لڑ نہیں سکدا میں عدالت جا نہیں سکدا طریقہ بھوگ نہیں سکدا وکیلہ دیاں فیساں بھر نہیں سکدا اللہ میں کمزور میں دے نال نہیں لڑ سکدا اپنا معاملہ اللہ تے چھوڑ دیندا ہے امام الانبیاء نے فرمایا اے دی ایسی مظلوم دی آئے اے آسمان چیر کے اللہ کول پہنچ جاندی ہے اللہ اپنے کول لکھ لیندا ہے قیامت والے دن مدعی اللہ ہوئے گا تے جنہیں کھادا ہے اے مجرم بن کے اللہ دی عدالت دے اندر کھڑا ہوئے گا ایمانی لیول ایمانی لذت کے نو نصیب ہوندی زبان دیاں لذتاں بڑھان والو زبان دے ذائقے تے لذت دیاں چاشنیاں لین والو مزے دیاں ترکاریاں تے کھانے کھان والو اللہ دا واسطہ جے اج زندگی دے اندر جدا حق لٹانا ہے وڈے دل دے نال لٹا دیو زندگی دے اندر بے چینیاں ختم ہو جان گیاں مینوں اللہ دی عزت دی قسم ایک راکی عرب دا راکی ہے راکی عرب دا راکی راکی آندے نے دم کرن والے رقیہ شریعہ ایک عرب دا راکی دے کول بندہ بار بار آندا ہے حضرت جی میرا بازو درد کردا ہے میں ٹھیک نہیں ہو رہا دم کرو ایک باری دو دفعہ تین دفعہ چوتھی دفعہ آندا ہے آ کے آندا میرا علاج کرو میں ٹھیک نہیں ہو رہا اے راکی جڑا ہے انہیں ایک بات کی تھی انہوں الگ کر کے اللہ دیا بندیا میں تے اللہ دی کلام ہی پڑھنی ہے میں تے مسنون دم ہی کرنے نے میں اور کی کر سکنا وا تے اللہ دے کلام دے اندر شفا ہے کیونکہ قرآن خود آخد ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اے قرآن رحمت بھی ہیں برکت بھی ہیں شفا بھی ہیں میں تے قرآن پڑھ پڑھ کے دنیا نو دم کر رہے ہیں اللہ شفاواں دے رہے ہیں لیکن ایک گل میں تینوں دسنا چاہنا
تو ٹھنڈے مزاج نال غور کر لے اگر زندگی دے اندر کسی دا حق مارے ہی تے لوٹا دے، ممکن ہے اللہ تینوں شفا دے دے وے۔ او لا علاج مریضو، دکھاں تے مباریاں دے اندر مبتلا لوگو، پریشان حال لوگو، میری اج دی غور دے نال گفتگو تے غور کرو، اللہ دا واسطہ ہے۔ اے ناراض ہو گیا، غصے ہو گیا، غصے دے اندر اٹھ کے چلا گیا، تو میں نو کیڑی گل سمجھی ہے، تو میں نو بے ایمان سمجھے ہے۔ غصہ تے آندا ہے وقتی طور تے اٹھ کے چلا گیا ہے۔ اچانک ایسا ہویا کئی ماہ تو بعد دوبارہ اسی راکی نوے عرب بندہ، بیمار بندہ ریاض دی ایک مسجد دے اندر ملدا ہے، خوشی دے نال گلے لگا لیندا ہے تے آندا ہے اللہ دیا بندیا تو گل مینوں ٹھیک کیتی سی، تو بات مینوں ٹھیک کیتی سی، وقتی طور تے مینوں غصہ ہے، میں چلا گیا واں، میں دوائیاں تے علاج بھی بڑے کیتے نے، دنیا دے بہترین ماہر ڈاکٹراں کولوں گیا واں، میرا بازو انج لگدا سی جویں شل ہو جائے گا، انج لگدا سی جویں میرا بازو نوں فالج ہو جائے گا، میں تو اٹھا بھی نہیں سکاں گا۔ میں سوچ سوچ کے جدوں میں اس مقام تے پہنچیا، ہاں ایک مظلوم عورت ہے، جس عورت دا میں حق کھادا ہے، میں اپنے نوکراں نوں بھیجے ہیں، اپنے ملازماں نوں بھیجے ہیں کہ فلاں عورت دے کول جاؤ، بیوہ عورت ہے، میں دا حق کھادا ہے، میں دی دیوار جڑی ہے دکان اپنی دی جناب دیوار والی سائڈ تے کر دیتی ہے، اے عورت لڑ نہیں سی سکدی، خاموش ہو گئی ہے، میں خود اس عورت دے کول چل کے گیا واں، میں اپنی دکان گرا دیتی ہے، او دا حق دیتا ہے۔ لوگوں میں رات نو سونا وا، صبح اٹھدا وا، میری طبیعت ٹھیک ہے، چند دن گزرے نے اللہ نے میرے بازو دا درد بغیر دوائیاں تو ٹھیک کر دیتا ہے۔ یہ گل بڑی اچھی ہے، ایمانی لیولے نو آندے نے، پوری جرت دے نال، پوری بصیرت دے نال جڑا بندہ ہے کم کردا ہے، خیانت لوگو اللہ نو پسند نہیں ہے۔ میرے نبی پاک نے فرمایا لوگو اللہ تواڈے دل دیاں خیانتاں نو بھی جاندا ہے، اللہ ایڈا باریک بین ہے، اللہ ایڈا باریک بین ہے، خائنۃ الاعین وما تخفی الصدور، اللہ تواڈیاں اکھاں دیاں خیانتاں نو بھی جاندا ہے تے اللہ تواڈے دل دیاں خیانتاں نو بھی جاندا ہے۔ تواڈا ایمانی لیول کی ہے؟ ایویں دنیا دیاں لڑائیاں تے جھگڑے تے فتنے تے اپنیاں دے نال دشمنیاں، مقصد پیسہ، مقصد دنیا دا سٹیٹس ہے۔ اللہ دیاں بندیا تیرے ایک ارب روپے دے اندر ایک روپیہ، ایک پائی، ایک رائی دے دانے دے 1000ویں حصے دے برابر، ایک ارب روپے دے اندر تیرا پیسہ اگر حرام دا ہوئے گا تو یاد رکھ تو اپنے بچیاں نو بینک بیلنس نہیں دے رہا، جہنم دی بھاتے اگ دے کے جا رہے ہیں۔ دنیا دے سٹیٹس ہی نہیں پہ مکدے، پیسہ، بینک بیلنس۔ قارون دنیا تے بڑا وڈا آیا ہے، فرعون بڑا وڈا آیا ہے، جدے خزانے دیاں چابیاں لوگو کہیں اونٹا تے لدیاں جاندیاں سیاں، لیکن لوگو کی ہویا سارے دا سارا اتھے ہی چھوڑ کے چلا گیا ہے، حتیٰ کہ لوگو فرعون جڑا اپنے کلمے پڑھاندا سیاں، فرعون او جڑا اپنے آپ نو خدا آکھدا سیاں، جدو دنیا تو جان لگا تے او بھی کہن لگا میں موسیٰ دے رب تے ایمان لے کے آنا واں، لیکن میرے اللہ نے اسی وقت انہوں جواب دیتا ہون تیرے ایمان لانے دا فائدہ، موت تو پہلے پہلے اللہ دا واسطہ ہے جی دعاواں قبول کرانیاں نے، نمازاں قبول کرانیاں نے، صدقات قبول کرانے نے، اولاد دا مستقبل اچھا بنانا ہے، اللہ دا واسطہ ہے جی دا حق کھاندا ہے، لٹا دیو نہ ہونے دنیا دے اندر۔ آ دیکھنا لوگوں میں تنو حدیث دے اندر دس کے جاواں، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دے اندر میرے محبوب نے فرمایا لوگو دو بندے نے زمین دا سودا کرن والے لوگو، روایت بخاری دے اندر ہے، ایمانی لیول میں دسنا چاہنا جنوں اللہ ایمان دی لذت نصیب کر دے وے، جنوں میرا اللہ ایمان دی چاشنی نصیب کر دے وے، او دی حالت کی ہوندی ہے۔ اے دو بندے نے، دونوں تاجر نے، زمین دا سودا کر دے نے، اللہ دی قسم ہے میرے نبی دے دور تو پہلے دے لوگ نے، لیکن قربان جاواں انہاں دا ایمانی لیول ایڈا بلند سی کہ انہاں دا تذکرہ میرے محمد نے کر دیتا ہے۔
صلی اللہ علیہ وسلم میرے نبی نے فرمایا دو بندے نے ایک نے زمین بیچی ہے دوسرے نے زمین خریدی ہے بیچن والا زمین بیچ کے چلا گیا ہے خریدن والا زمین دے اندر ہل چلا رہے ہیں ہل چلا دیاں بخاری دے اندر حدیث بخاری دے اندر روایت ہل چلا دیاں انہوں زمین دے اندروں ایک سونے دی دیگ مل گئی ہے انہیں اتھی اپنے حال روکے نے اپنے بیل روکے نے اسی جگہ تے روک کے دیگ سونے دی اٹھائیے اٹھا کے چل پیا اس مالک دے کول انہوں جا کے آنکھ دے اللہ دیا بندیا تو میں نو زمین بیچی سی میں زمین کاشت کردہ وہاں حال چلا رہا وہاں زمین دے اندر میں نو دیگ ملنی ہے زمین تے میری ہو سکتی ہے پر دے اندر جڑا خزانہ دبیا ہویا ہے وہ میرا نہیں ہو سکتا ہن اسی اپنا ایمانی لیول ایک منٹ واسطے جے سانو آج لب جاوے ساہ بھی نہیں نکلنا تے جے کوئی منگن والا آ بھی جاوے تے اسی کہن تیرے کولو جڑا کچھ ہوندا ہے کر لے ساڈی ہے ہسن دی گل نہیں اللہ دی قسم ہے میرے نبی نے فرمایا قیامت دیا نشانیاں دی وچوں پہلی نشانی میرے محمد نے فرمایا امانت اٹھ جائے گی کہ دے او برے لوگ نے جنہ دے سینے دے وچوں اللہ امانت کڈ لے گا اج ہر بندہ دوسرے نو بے ایمان آکھن دے چکر دے اندر ہے دوسرے تے جرا تے تبصرہ کرن دے چکر دے اندر ہے دوسرے نو گران دے چکر دے اندر ہر بندہ ہے اپنا ایمانی معیار تے لیوت کدی کسی نے چیک نہیں کیتا اپنے آپ تے ہر کوئی آندا میں صوفی ثناء اللہ ہی قربان جاواں میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا محبوب فرماندے نے اے آندا نا بندیا اے دیگ تیری ہے زمین جو تینوں دے دیتی سونے دی دیگ بھی تیری ہے خالی دیگ نہیں تانبے دی سونے دی دیگ ایک آندا ہے تو لے دوسرا آندا ہے میری زمین دیگ نہیں ہے دونوں دا اختلاف ہو گیا کولوں کوئی سمجھدار بندہ گزریا انہیں آکھیا اللہ دے بندے ہو کی ہویا تانوں کیوں جھگڑ دے ہو کیڑی گل تو لڑ دے ہو آندا ہے میں اس واسطے لڑنا وا انہیں مینوں زمین ویچی سی زمین دے اندروں مینوں ہل چلاندے ہویا سونے دی دیگ مل گئی ہے میں لے کے آیا لینا نہیں چاہندا وہ آندا نہیں میں جو کچھ سیے دئی ہیں میں دے دیتا ہے وہ آندا جا لے جا تینوں جو خود کہہ رہے ہیں یہ بھی بڑی بات ہے اے ایمان دا لیول ہے کہ کسی دی چیز خود چل کے وہ گھر دینا ہے تیری ہے ہاں جی سانو تے روپیہ ایک ٹھیپا نظر آ جاوے نا تے پیر رکھ کے اتھے ہی بہ جانا کی ہویا میرا لت سو گئی ہیں ایمانی لیول اسی برینڈ ہونے او سیانا بندہ کی آندے اللہ دے بندے ہو لڑو نا میں تانوں اے دا حل کڈ کے دینا بہترین سبحان اللہ جدو بندہ ایماندار ہوئے جدو بندہ ایمانی لیول دے اندر بلند ہوئے اللہ دی قسم ہے اللہ این رحمتاں کر دے او آندا ہے تواڈی کوئی اولاد ہے کہ نہیں ہے ایک آندا ہے میری بیٹی ہے دوسرا آندا ہے میرا بیٹا ہے آندا ہے آؤ چلیے تیری بیٹی ہے دا بیٹا ہے او آندا ہے میری بیٹی جوان ہے او آندا ہے میرا بیٹا جوان ہے آندا ہے آؤ جلدی دے نال تواڈی بیٹی تے بیٹے دا نکاح کر دینے آئے سونا انہاں نو دے دینے انہاں تے خرچ کر دینے تیری دھی دا گھر آباد ہو جائے گا او دے پتر دا گھر آباد ہو جائے جدو میرا اللہ رحمت کرن تے آوے لوگو ایمان بڑی بلند چیز جے خیانت کٹ دے او دلان دے وچوں میرے اللہ نے فرمایا ہے قرآن دے اندر میرے اللہ نے فرمایا ان تعدوا الامانات الی اہلیہا اوے لوگو اللہ دا واسطہ جے اپنا ایمانی لیول بلند کرو اتنا بلند کرو ایمانی لیول کہ موت تو پہلے تواڈی یہ حالت ہوے کہ امانتاں تسی انہاں دے اہلاں نو لوٹا دیو جدوں تیرے جسم دے اندروں اے روح نکل جانی ہے تیرے جسم دی کوئی حیثیت نہیں ہونی اے روحی تے اصل چیز ہے جدا علاج میرے اللہ نے قرآن بنایا ہے جے قرآن سن کے تیرا ایمانی لیول بلند نہیں ہوندا کئی جمعے سن چکا ہے کئی مولوی سن چکا ہے کئی رمضان گزر گئے کتنی جناب تو صدقہ خیرات کر لے کتنیاں تو نیکیاں کر لیاں
کاش کہ تو خود اپنے آپ نو اس اہل سمجھدا، اپنا ایمانی لیول اتنا بلند کردا کہ تو اللہ نو کوئی گل آکھدا تے تینوں یقین ہوندا کہ میرا اللہ میری گل موڑے گا نہیں۔ اینو آندے نے برینڈ، ایڈا اچا برینڈ، ایڈا اچا لیول تیرا ایمانی ہوندا۔ کدی سوچنا اس جسم دے وچوں جدوں روح نکل جانی ہے، جنہ دھیاں پتراں واسطے تو حرام اکٹھا کیتی جانا ہے، اللہ دی قسم ہے انہاں نے ایک دن بھی تیرے جسم نو گھر رکھن واسطے تیار نہیں ہونا۔ چھڈ پنجرے اڈ شاباز گئے، اس دنیا تو بڑے بڑے چلے گئے نے، تو بھی ایک دن چڑھا جانا ہے۔ تیرا میرا فیصلہ ایمان تے ہونا ہے لوگو، برینڈ بننا ہی تے ایمان والا بن۔ اللہ نو سب تو قیمتی چیز جڑی پسند ہے وہ تیرا ایمان، ایمانی لیول، اتنا ایمانی لیول۔ ایک اور بخاری دے اندر حدیث ہے، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 بندے غار دے اندر پھنس گئے نے، معروف واقعہ۔ او واقعہ کئی دفعہ تسا سنے ہیں، اج میں اس دی ایک جھلک تانوں اس صورت دے اندر دسنا چاہنا وا۔ انہاں دے اندروں ایک بندہ ایسا ہے جدوں غار دے اندر پھسے نے، غار دا دروازہ بند ہوئے ہیں، اپنی اپنی نیکیاں پیش کیتیاں نے۔ ایک بندہ ایمان والا، امانت دار بندہ، برینڈ ایمانی لیول بلند رکھن والا بندہ آندا ہے، اللہ ایک نیکی میں بھی زندگی دے اندر کیتی ہے تیری رضا واسطے، دس تیری کیڑی نیکی ہے؟ آندا ہے اللہ میرے کو ایک مزدور مزدوری کردا سی، شام دے ویلے انہیں میرے کو مزدوری منگی ہے، میں انہوں پیسے دے بیٹھا وا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او کی آندا ہے میری مزدوری بہت ہی بن دی ہے، تو میں نوں گھٹ دین لگا ہے، میں تے نہیں لینے، چھڈ کے چلا جاندا ہے۔ آندا ہے میرا ایمان انہیں میں نوں مجبور کیتا، میں اے دے پیسے کسی اچھی جگہ تے استعمال کرنے نے، میں اس دے پیسے دی ایک بکری خرید لئی ہے، انہوں پالنا شروع کر دیتا ہے، ان پالے ہیں جویں پالن دا حق ہوندا ہے میرا اپنا جویں مال ہے۔ اسی تے کسی دی زمین لے لئیے نا جی مظاہرے تے، یا کسی دا منگ کے ٹریکٹر ہی لے جائیے، یہ گڈی لے جائیے تے ستیہ ناس کر دینے، اے بھی خیانت ہے۔ مالک جانے سائیں جانے تے بلائیں جانے، ساڑی ایمان دی حالت ہے وے بس ہی کسی چیز کو کسی کو منگ کے بھی چیز لے جائیے نا تے اسی وہ ستیہ ناس کر کے رکھ دینے، بس ٹھیک ہے مالکاں دی۔ اس طرح ایمان دا لیول سوچیا کر کہ تیری اپنی چیز ہوندی پھر بھی تو ہی وہ کردا تیری، اگر اس موقع تے تینوں سمجھ نہ آئے تے دس اپنے دل نو خود دس کہ اپنی چیز نال تو اچھا سلوک کردا ہے تے دویاں نال برا سلوک کردا ہے تے ہجے بھی تو آنا سی برینڈ۔ ساڈا بڑا لیول اچھا ہے۔ آندا اللہ دے نبی میں بکری پالی ہیں جویں اپنی چیز دی خدمت کر دی ہیں، میں ایویں جانور نو گرمی سردی تو بچایا ہے، اللہ تو برکت پائی ہے، پورا ریوڑ بکریاں دا بن گیا۔ ایک دن او بندہ تھڑیا ہویا میرے کول آ گیا، دے چلو میں بھکھا پیاسا واں، کوئی گل نہیں اج چلا جانا، جو کچھ ہو دیندا ہے میں او دے کولوں لے لینا، جو کچھ دیندا ہے لے لینا وا۔ آندے تے آکے آندے اللہ دیا بندیاں میں نو سیانے ہی پہچانے ہی، میں او بندہ ماں جنہیں تیرے کولو مزدوری کیتی سی، مزدوری چھڑ کے چلا گیا، مجبوراں چل دے دے جیڑا کچھ دینا چاہنا ہے۔ اے پورا ایک ریوڑ ہے جو سینکڑوں بکریاں تے مشتمل ہے، اے خود ریوڑ دا عیاری بن گیا، بکریاں چران دے ہوئے آندے آ لاٹھی پھڑتے آ بکریاں پھڑے ساریاں تیریاں نے، اے آندے اللہ دیا بندیاں غریباں نال مزاق نہیں کریندا، میں تے ماڑا تے کمزور بندہ واں، میری بکریاں تیرے وڑ کیویں ہو سکدا ہے، سینکڑوں بکریاں کیویں ہو سکدیاں نے۔ اے آندا ہے میں بھی اللہ کولوں دعا کردا رہا، اللہ موت تو پہلے پہلے وقت ضرور لیاویں جدوں میں امانت اپنے اس بندے نو لوٹا دیاں، کیونکہ قرآن نے مینوں آکھیا ان تعدوا الامانات الی اہلیہا، جڑا اہل ہوندا ہے جدی امانت ہوندی ہے زندگی دے اندر انہوں لوٹانی چاہیے ہے۔ جی اج تو آئی گئی ہے تے سن لینا میں انج دی پرورش کیتی ہے جویں ہاتھ دی اوپر کوئی چیز لے کے غلاب دی پتی دی بندہ پرورش کردا ہے، جویں معصوم جے بچے دی پرورش کردا ہے، میں تیرے مال دی پرورش کیتی ہے، مینوں اللہ دی عزت دی قسم مال سارا تیرا جا لے جا۔
اپنی نیکی اپنے اللہ دے سامنے پیش کر کے آندا ہے میرے اللہ جے میری یہ نیکی میری یہ ادا میرا اے ایمانی لیول اللہ تینوں پسند ہے تے مصیبت ٹال دے. دسو بتالیاں والے او مصیبت ٹلی کہ نہیں ٹلی؟ تے جے بندہ بے ایمان نہ ہوئے بندہ سیدھا تے سچے دل والا ہوئے امانتاں لٹاؤن والا ہوئے اللہ دی قسم ہے اللہ وڈی تو وڈی مصیبت ٹال دیندا ہے. ہر بندہ دکھی ہے، ہر بندہ کسی نہ کسی ٹینشن دے اندر ہے، ہر بندہ کسی نہ کسی بیماری دے اندر ہے، لیکن پھر بھی دوائیاں ڈاکٹراں کول دعاواں کدی پیر صاحب دے کولوں سد کے دعاواں کرا رہے ہیں، کدی سال بھر حاجی صاحب کریانہ دی دکان تے بیٹھ کے ملاوٹ کل کے اٹاں دا جناب بورا مرچاں دے اندر شامل کر رہے ہیں، پتی دے اندر چھولیاں دے چھلکے شامل کر رہے ہیں، مڑا دے حساب سودے کر کے سال بعد حاجی صاحب عمرے تے جاندے نے آندے نے شاید مکے جایا گل مک جاوے اللہ دی قسم ہے تیری بے ایمانیاں تے خیانتاں دی وجہ تو تینوں زمزم پیندے ہویا احرام دی حالت دے اندر بیت اللہ دے اندر موت آ جاوے تے کسے دا حق میرے اللہ نے پھر بھی تینوں معاف نہیں کرنا. تساں کی سمجھے ہیں اے دنیا دا مال تے زمیناں تے جائیداداں تے اے مال اے اسی ہتھیا کے اپنی زندگی پر سکون گزار لواں گے اللہ دی قسم ہے نہیں ہو سکتا. کرو نہ جرت میرے محمد دی طرح میرے نبیاں دینے بدلہ لے لو میں محمد کولوں میں دنیا تے بدلے دے دینا آخرت دے اندر میں محمد بھی بدلے نہیں دے سکنے. پھر میرے محبوب علیہ السلام نے مثال دے کے بیان فرمایا میرے نبی فرماندے نے لوگو تواڈے وچوں کوئی ایسا بندہ بھی ہے جڑا اپنے مال نال محبت نہیں کردا دوے دے مال نال محبت کردا ہے. سبحان اللہ سبحان اللہ. میرے محمد جیسا حکیم کوئی نہیں، میرے نبی جیسا دانا کوئی نہیں، میرے نبی جیسا عقل مند کوئی نہیں. یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. محبوب نے حکیمانہ انداز دے اندر سمجھائے میرے نبیاں دے نے کوئی ایسا بندہ جڑا اپنے مال نال محبت نہیں کردا دوے دے نال کردا ہے. اللہ دے نبی ایسا تے کوئی نہیں. پھر میرے نبی نے فرمایا سن لو ایک بندہ بڑے روزے رکھ کے آئے گا بڑیاں زکاتاں دے کے آئے گا لیکن دنیا تے اپنے نیکیاں دی حفاظت نہیں کیتی ہیں ایسا بے وقوف بندہ ہے. نمازاں بھی بڑیاں پڑھیاں روزے بھی بڑے رکھے صدقات خیرات بھی بڑے کیتے نیک کام بھی بڑے کیتے نے لیکن خیانتاں اتنیاں کیتیاں نہیں نے زندگی دے اندر. جدوں قیامت دا دن ہوئے گا ایدیاں ساریاں نیکیاں میرا اللہ لوگاں دے اندر تقسیم کر دے گا جنہ نال زیادتی کیتی ہوئے گی. پہاڑاں جیسیاں نیکیاں برباد ہو جان گیاں او ایمانی لیول رکھن والے اللہ دا واسطہ ادھر ایمانی لیول تے غور تے کرنا تیرا ایمانی لیول کیسا ہے دیکھنا میں تینوں کتھے تک لے جانا چاہنا وا. میرے نبی دے نال ایک بندہ جنگ کر رہے ہیں جہاد کر رہے ہیں میرے نبی دے نال لڑدیاں مر جاندا ہے دشمن دا تیر لگدا ہے. صحابہ کہن لگے جنتی ہے جنت دے اندر جائے گا. میرے نبی فرماندے نے لوگوں غور کرنا امانتاں دی حفاظت نہ کرنے والے مسلماناں غور کرنا. صحابہ دے جملے میرے نبی نے سنے جنتی ہے. اج خاوند جڑا نا بیوی دی بھی خیانت کر رہے بیوی خاوند دی خیانت کر رہے باپ اولاد دی خیانت اولاد باپ دے نال دھوکھا اور فراڈ اور سارا کچھ. اور وراثت دا معاملہ تو اتنا حساس معاملہ ہے بعض اولاداں مجبور کر دیا نے ماں باپ نو کہ جی ونڈ دیو نہیں. میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا زندگی دے اندر تیرے باپ دے اور او ہبہ ہے جنوں مرضی جتنا مرضی دینا چاہے تیرا باپ دے سکے. مجبور نہ کرو وصیت ہے. میرے نبی نے فرمایا باپ فوت ہو جائے میت تے سب تو پہلے او دا قرض اتارو. سب تو پہلے حق کیے اسی جنازے تے رسمی طور تے اعلان تے کرنے رسمی طور تے آنے جنہیں قرض جے کوئی لین آ جاوے تے مڑ کے تصدیقہ منگنے مڑ کے تصدیقہ منگنیاں. سب تو پہلے میرے نبی نے فرمایا میت دا حق ہے او دا قرض اتارو.
کیونکہ میرے محبوب نے فرمایا میں اللہ پناہ منگنا قرض کولوں قرض کولوں قرض کولوں. نبی پاک نو صاحبہ نے آکھیا اللہ دے رسول پناہ کیوں منگ دے ہو؟ محبوب نے فرمایا جے بندہ مقروض مر جائے گا، یاد رکھو میرے نبی نے فرمایا میں دا جنازہ بھی نہیں پڑھنا، بلکہ ایک جنازہ آ گیا میرے نبی دے سامنے. محبوب نے فرمایا انہیں کوئی قرض تے نہیں دینا کسی دا، ہاں اللہ دے رسول انہیں قرض دینا ہے. میرے نبی نے فرمایا تسی جنازہ پڑھ لو، میں دا جنازہ نہیں پڑھدا. تسی پڑھ لو جنازہ، میں دا جنازہ. اج زمیناں ہتھیانیاں، مال ہتھانا، دھوکھا فراڈ اور نیک سمجھنا اپنے آپ نو. میں حدیث جڑی سنا رہا سی نا، بندہ جنگ کردے ہویا میرے نبی دی معیت دے اندر جنگ کردے ہویا لڑکے لوگوں مر گئے ہیں، دشمن دا وار ہویا مر گیا، صحابہ کھن لگے جنتی ہیں جنتی ہیں جنتی ہیں. میرے نبی پاک نے فرمایا نہ آکھو جنتی. سنو صحیح حدیث، میرے نبی نے فرمایا ہے کہ چادر چادر جہنم دی اگ دے اندر جل رہی ہیں، اس چادر دے اندر لپیٹیا جا رہے ہیں. تسی آندے ہو میرے نال جنگ کر کے شہید ہو گئے ہیں، انہیں مال غنیمت دے اندر ایک چادر چوری کیتی سی، اس چادر نو جہنم دی بھا لا کے اگ لا کے نو لپیٹیا جا رہے ہیں، انہوں جہنم دی اگ دے اندر جلایا جا رہے ہیں. میں محمد دیاں اکھاں ویدیاں پئیاں نے. ماں دا دودھ سمجھتے ہیں دوسرے دا مال جڑا ہے. ہر بندہ ہی اپنے آپ نو ایمان والا تے بخشش کوئی نہیں جی ہونی، باویں مکے ہی مر جاؤ جا کے. کوٹھیاں بنا لیں، مربے بنا لیں خیانتاں کر کے، ناجائز منافع خوری، حرام کاری کر کے، حرام خوری کر کے، ہاں جی غلط کاروبار کر کے، دوسرے دا حق ہتھیا کے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے بارے کو ہور سن لو. ایک بندہ میرے نبی دی خدمت کردا سی. لوگو اس تو اتے گل کوئی نہیں میرے کول، جی میں وقت اجازت دے تے میں تینوں ہلا کے جاواں، میں تیرا ایمانی لیول اللہ دی توفیق نال بنا کے جاواں. جے اللہ میں وقت دی اجازت دے دے میں اللہ ذوالجلال دی قسم ایک بندہ ہے میرے نبی دی خدمت کردا ہے. صحیح حدیث بخاری دے اندر کدی میرے نبی دی سواری لے کے آندا ہے، کدی میرے نبی نو وضو کرا دیندا ہے. اے بھی مر گیا لوگو. میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کھن لگے اے تے نبی دی خدمت کرن والا جنت چ جائے گا. میرے محبوب نے فرمایا تسی کیڑیاں گلاں کردے ہو؟ انہیں ایک رسی چوری کیتی سی، اس چوری دے بدلے جنت چ نہیں جائے گا. کی چوری کیتا سی؟ رسی. کی ویلیو ہے رسی دی؟ محبوب نے فرمایا سب تو پہلے امانت اٹھ جائے گی. او ایمان والو اپنا ایمانی لیول تے چیک کرو، موت آج آئیے یا کل آئیے. اے دنیا مسافر خانہ ہے میرے ویر، اللہ ذوالجلال دی قسم ہے. صدا بادشاہی میرے سونے رب دیے، اتنے صدا کسے نے نہیں رہنا. اے وراثت جیڑی باپ دیے، باپ دا حق ہے جنوں جتنی چاہے دے، زندگی دے اندر مجبور نہ کرو. بعض دفعہ تے انج ہوندا ہے باپ دی میت جے پئی ہوندی ہے. اس تو بھی پہلے دی گل، 2 بھرا باہر نے، 5 بھرا باہر نے، ایک بھرا پاکستان دے اندر ہے. باپ بیمار ہو گیا، ماں بیمار ہو گئی اسپتال دے اندر. اج کل سوشل میڈیا نے، سی سی ٹی وی کیمرے نے، ویڈیو نے بڑا کچھ دکھا دیتا ہے، لوگاں نو ننگا کر کے رکھ دیتا ہے. مرے ہوئے باپ دے انگوٹھے لگان والے بھی اس دنیا دے اندر موجود نے. مری ہوئی ماں دے انگوٹھے لگا کے بھراواں تے بہناں دا حق مارن والے بھی پہلی صف دے نمازی بڑے بڑے معتبر موجود نے جنہاں بیٹی نو حق نہیں دیتا، جنہاں بہن نو حق نہیں دیتا. جی بہن لیندی نہیں ہے، بیٹی لیندی نہیں ہے. اے دنیا دے اندر ریت رواج عام ہے، لیکن اج تک کدی انج نہیں سنیا کہ سارے بھراواں نے اعلان کیتا ہوئے اسا نہیں لینا، جو مال ہے ساڈی بہن نو دے دیو. یہ بہناں نو ہی قربانی دے بکرے بنان والے ہو، بہناں دا حق کھا کے حاجی صاحب بنن والو.
دھیاں دا حق کھا کے نمازی صاحب بنن والو وراثت جائیداد دے وچوں دھیاں تے بہناں دا حق کھان والے مسلمانو دسو مینوں تہاڈا ایمانی لیول کی ہے؟ روزے معاشر دسو بہن دے تسی مجرم ہو گئے، اس بیٹی دا باپ مجرم ہوئے گا جنہیں پتراں نوں تے نوازے ہے کہ پتر پیارے ہوندے نے، دیاں تے اڈارو چڑیاں ہوندیاں نے۔ ان تعدوا الامانات الى اہلیہا۔ آخری دو حدیثاں میں بات ختم کراں، اللہ ذوالجلال دی قسم، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں زوجہ محترمہ کیاں دیاں دو بندے لڑدے ہوئے آئے نے میرے نبی دے کول، آمدے نے اللہ دے نبی مال میرا ہے، زمین میری ہے، دوسرا آندے اللہ دے نبی میرا ہے۔ میرے نبی پاک نے فرمایا کوئی بندہ اپنی چرم لسانی دی وجہ تجھے میں آج وکیل کر دینے تو وکیلاں نو پیسہ لانا ہے، ایک وکیل پیسہ لے کے بہ جاندا ہے، ایک وکیل دوسرے دے مقابلے دے اندر پیسہ لے کے کھڑا ہو جاندا ہے۔ انہیں ہوندا ہے نا، وکیل بھی ویکھ جاندے نے، ویکھدے نا ایتھے وکیل بھی ویکھ جاندے نے، آندے نے بڑا مقدس پیشہ ہے وکیلاں دا۔ ہاں جی، یہ سچیاں کھریاں گلاں اللہ دا واسطہ ہے، کنا سننے سن کے چپ نہ ہو جایا جے، انہوں سنیا جے دوبارہ۔ میرے نبی آندے نے کوئی بندہ میرے کول آوے اپنی چرم لسانی دی وجہ تو، تیز زبان دی وجہ تو میں محمد کولوں کوئی غلط فیصلہ کروا لوے، ہائے اللہ میرے محمد کتنے معصوم نے۔ او لوگو اس حدیث دے اندر میں یہ بھی مسئلہ دس دیواں، کیونکہ اگر میرے نبی غیب جان دے ہوندے تے کدی میرے نبی یہ گل نہ کر دے۔ جے نبی غیب جان دے ہوندے یہ گل کر دے نبی؟ نبی پاک آکھیں کوئی بندہ تیز ترار زبان دی وجہ تو میرے کولوں غلط فیصلہ کرا لوے، کیونکہ بعض بندے زبان دے بڑے تیز ہوندے نے، ایویں گل ہے نا۔ محبوب نے فرمایا اگر کسی نے غلط فیصلہ میں محمد کولوں کروا لیا، قیامت والے دن میں محمد دی گل کولوں بری ہاں، میں تے ظاہر ویکھ کے فیصلہ کرنا ہے۔ تے ماں جی کی آندیاں نے دو بندے لڑدے ہوئے آئے میرے نبی دے کول، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او اللہ دے بندے ہو کیوں لڑدے ہو؟ اے زمین نہ تیری ہے نہ اے دی ہے، اج تو 100 سال پیچھے جاؤ کون مالک سی نہ زمیناں دا، اور 50 سال پیچھے جاؤ کون ہے تو آنا میری وراثت ہے، تو آنا میری جائیداد ہے۔ قتل ہو رہے ہیں، لڑائیاں ہو رہی ہیں، جھگڑے ہو رہے ہیں۔ کل سرگودا دے اندر دن 11 بجے لوگو میں ممبر تے کھڑا، اللہ دی عزت دی قسم ہے شاید تساں بھی خبر سنی ہوئے، میریاں اکھاں دے سامنے ویگو ڈالا تے بندے آئے نے، میں شہر آ رہے ہیں 10 کلومیٹر دے فاصلے تے، صرف میری رہائش شہر تو 10 کلومیٹر دے، میری اکھاں دے ویگو ڈالا تے بندے آئے، 4 بندے بلیک رنگ دی گڈی دے اندر، اگوں میں پچھوں بریسٹ مار کے 4 بندیاں نوں کیما کر کے رکھ دیتے ہیں۔ امام الانبیاء نے فرمایا کل دا واقعہ، کل دا امام الانبیاء نے فرمایا ہر جام ہو جائے گا، قتل و غارت پچھوں لڑائیاں کس دیاں، خاندان ایک ہوئے باپ دادا ایک ہوئے، جداداں دے جھگڑے نے جنہ جداداں پیچھے لڑی جانا ہے، تو اسے زمین دے اندر دفن ہو جانا ہے، تیریاں جداداں اتھے رہ جانیاں نے، تیرے کولوں حق صلہ رحمی دا پوچھیا جانا ہے، بہن دا حق، بھائی دا حق، باپ دا حق، ماں دا حق، بیوی دا حق، ہمسائے دا حق، چھوٹے دا حق، بڑے دا حق، حتیٰ کہ لوگوں میں کیڑی گل دسا مینوں اللہ دی عزت دی قسم ہے، اے دین محمد او دین ہے جس دے اندر میرے اللہ نے کتے تے بلے دا بھی حق رکھیا ہویا وے، جس دین دے اندر پرندے دا بھی حق ہے، تو آنے کہ کی گل ہے 1 روپے دی کی ویلی ہوئے، جاندیاں جاندیاں میں کسے دا گنا توڑ لیا، مالٹا توڑ لیا، مولی پٹ لئی ہے، میں کسے دا شلجم اکھیڑ لیا ہے، جاندیاں جاندیاں میں کسے دا جناب فصل دے اندروں کوئی نقصان کر لیا، کی حرج ہے؟ ایمانی لیول دیکھ اللہ ذوالجلال دی قسم ہے، میرے محمد الرسول اللہ دے نال میرے نبی دا نواسا حسن ہے، میرے محبوب نے دیکھیا راستے دے اندر ایک کھجور پئی ہے، حسن نے کھجور اٹھا کے منہ
منہ دے اندر پا لئے میرے نبی نے اپنے نواسے دے منہ دے اندر انگلی پا کے کھجور کٹ دیتی ہیں پیغام دیتا کیوں میرے نواسے مینوں ڈارے کہ صدقے دی کھجور نہ ہوئے صدقہ آل رسول تے جائز نہیں کھانا تے میں کسی دا حق اپنی آل نو کھان دین دی اجازت نہیں دیندا ساڈے واسطے تے سارا کچھ ہی جائز ہے نا مولویاں واسطے بھی جائز ہے ہاں جی مولوی بھی آ جناب میت دا مال یتیمہ دا مال کوئی یہ نہ کہ نا مولوی چھڑ دیتے نے مرن تو بعد مولویاں نو بھی بڑے بڑے خواب آندے نے ہاں جی ہن تیرا ابا مینوں خواب وچ ملیا تے ہن تیری اماں مینوں خواب وچ ملی ہے تے ہن تو انج نہیں کیتا تے مینوں ٹھنڈ لگدی تیرے ابے نوں قبر دے اندر نواں پیٹی جو بسترا کڈ کے دے تاں تیرے ابے دی ٹھنڈ لینی ہیں کوئی بھی نہیں معاف کردے اس معاشرے دے اندر الا ماشاء اللہ سن لو اللہ دیاں حداں نہ توڑو اپنے سینیاں نو گھٹن نہ دیو آخر تے پھر میں قرآن دی آیت پڑھ کے دسنا چاہنا سورت زمر 23واں پارا اللہ دا قرآن سورت زمر دی آیت نمبر 22 افمن شرح اللہ صدرہ للاسلام اے اللہ دا فضل ہے کہ اللہ جے دے واسطے او دے سینے دے اندر اسلام نو جگہ دے دے وے او دا سینہ اللہ وسیع کر دے وے ایمانی لیول بلند ہو جاوے تے برینڈ بن جاوے او بندہ اے اللہ دا فضل ہے لوگو تے کوئی اے نہ سمجھے ایڈی باریک بینی دے نال ہاں لوگو اے دین تے شریعت ہے جی اگر اے ایویں گلاں ہوندیاں تے 23 سال تیرا نبی کافراں دیاں ماراں کھا کے اے دین مکمل نہ کردا تو آنا نا عمل دی لوڑ کوئی نہیں ہے ٹھیک ہے جی بخشے جاواں گے جی میں مرضی پہ کریے نماز پڑھیے نہ پڑھیے شرک کریے بدعت کریے یارویں دئیے حرام کھائیے اللہ دے ولیاں تے بہتان لائیے زنا کریے شراباں پیے جو مرضی کریے اللہ بخشے گا تے سن میرے محمد نے کی فرمایا ہے میرے نبی نے فرمایا ایک قرآن پڑھ کے دسیا فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا او ویلا آنا ہے جدوں میرے اللہ نے تیرے کولوں ذرے ذرے دا حساب لینا اللہ تینوں برینڈ بنا دے وے اور اللہ تیرا ایمانی میرا ایمانی لیول اللہ بلند کر دے وے اللہ حقیقت تے موت آئے توحید دے اوپر اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتا فی بلد رسولک اللہ جس وقت موت دے شہادت والی کلمے والی مدینہ دے اندر اور جدوں بھی موت آئے اللہ ساڑے ذمے کسی دا ایک پائی بھی دینی باقا نہ ہو دیو کھلی جگہ دل دے اندر وسعت دیو دلانو اور آج ہی جمعے تو بعد ہمت کرو میں سنا کہ کوئی بندہ بڑی جرت نال گیا اپنی بہن کول اپنے پرا کول اپنی بیٹی کول کہ بیٹی اے زمین میں تینوں ضرور دینی ہے وڈا دل کر کے جانا چاہے تیرا ایک مرلہ بھی ہے نا ایک مرلہ تے دور دی گل ہے 1 انچ بھی اگر تیری بیٹی بہن تیرے برا دا حق بندا ہے جمعے تو بعد جائیں جرت نال پھر دیکھنا اللہ دی قسم ہے میرا اللہ تینوں رنگ کیویں لاندا ہے اقول قولی ھذا استغفر اللہ